دے اندر باسو میرے دوستو گناہ معاف تھی سن عبادت لکھی سی عبادت سمجھ گئے بیٹھے ہوئے سبحان اللہ الحمدللہ ماشاءاللہ علی دراسو تاکہ ساری بھی بگڑی بن پہنے مرن آلہ دی کبارے بھی ٹھر پوئے دل اپنا آباد کیتا کر دل اپنا آباد کیتا کر نبی سنگھ دا ذکر سن کے شاد کیتا کر سبقت بے دی موت دا سن کے اپنی موت کو یاد کیتا کر آج بھائی رمضان صاحب کو پیغام دے کے ویندے پن کے دیکھو آج میں ویندہ پیا کل تو ہڈا وارا بھی آونے تو ہی گلو ساکو قبر حشر دی اللہ تعالیٰ توفیق عطا فرماوے عملے دا جے نظارہ کرے سی سبحان اللہ دو صدقے جے زندہ کر دوبارہ کرے سی تے عملے دا نظارہ کرے سی خدا ہو کو بخش دے سی کی کو جندو مٹھا مدنی اشارہ کرے سی خدا ہو کو بخش دے سی جندو مٹھا مدنی اشارہ کرے سی ہم جسا محبت نال درود پڑھو تو میں اپنی حاضری پیش کرنا ذکر حسین سنانا جتنی دیر حکم تھی سی حاضری دو چاہتا سبحان اللہ مقام آل اغاز وچوں اراز عامر راز وچوں حشر دنی خدا اٹھے سی حسین اٹھ سی نماز وچوں حشر دنی خدا اٹھے سی حسین اٹھ سی نماز وچوں پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ پڑھئے وسلم علیہ یا حبیب اللہ لجپال حسین دی عظمت دام سبحان اللہ لجپال حسین دی عظمت دام کل جمل جہان دے چرچا ہے اے موتی ہے مارا جل بحرین دا ایندہ زمین سمان دے چرچا ہے اے پتر خدا جنہ لوگ سنان دے چرچا ہے ایسا والواحد کاری ہے جنہ لوگ سنان دے چرچا ہے جنہ ساگت کاری ورد کی دے اشارہ دن اپنے دی حرم سماعت ہو میری حاضری میں اجوان سبحان اللہ قرآن کو سندائے دھڑ رے دوتے سر سانگ ہوتے ارمان قرآن کو سندائے تطہیر دے سونے کافل دان نگران قرآن کو سندائے کربل تو ساکی شام تونی قرآن کو سندائے لہتاج ویدے اولاد دے سر کو جدہ گھر وچ ٹر دے اماں بابا جے نیک اولاد ہوئے روز دا حج ہے ہو دے پیو ماں
बुला काबम जेठुरे माम ओ भय पक थी वेंदे बंद जन्नत दा दरवाजा जिंद हाफिज प्यो महाराजी है जन्नत मिलसी है रब रसूल दा ہون پر سامنے بھائی اشفاق صاحب آسن تشریف کرنا چاہتے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت